الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الناس قد جاءتكم موعظة من ربكم وشفاء لما في الصدور ساڈے وچ کیڑا کوئی کمال رکھیا رب دیاں رحمتاں سنبھال رکھیا. ایک باری پھر بولو، ایک باری پھر بولو. الحمدللہ ربانی صاحب تشریف لائے نے، میرے تو بعد روحانی باپ بھی نے اور استاد بھی نے. فضیلت الشیخ حضرت مولانا قاری محمد عارف ربانی صاحب وہ بھی انشاءاللہ خطاب فرمان گی. انہاں تو بعد انشاءاللہ ربانی صاحب دی واری آئے گی. میں جان چھڑنی ہے تے ربانی صاحب دی واری آنی. ساڈے وچ کیڑا کوئی کمال رکھیا رب دیاں رحمتاں سنبھال رکھیا رب دیاں رحمتاں سنبھال رکھیا. روندے رہے امت نو بخشان لئی روندے رہے امت نو بخشان لئی کنہ ساڈا سونے نے خیال رکھیا رب دیاں رحمتاں سنبھال رکھیا رب دیاں رحمتاں سنبھال رکھیا. اور سارے اندے داری اتے ایمیں رکھیے سر اندے داری اتے ایمیں رکھیے جویں آقا دے سونے بلال رکھیا رب دیاں رحمتاں سنبھال رکھیا رب دیاں رحمتاں سنبھال رکھیا. مختصر حمد و ثنا بعد اجدہ عظیم الشان فقید المثال پروگرام حافظ محمد ابو بکر نے قرآن پاک مکمل کیتا ہے. ادھی خوشی دے اندر یہ پروگرام جاری و ساری ہے. دعا کرو اللہ تعالیٰ میری اس ویر دی زندگی دے اندر عمر دے اندر علم دے اندر اللہ مزید برکت عطا فرمائے. حضرات محترم قرآن پاک دی جو میں آیا مبارکہ پڑھی ہے 11واں سپارہ سورہ یونس دے اندر اللہ رب العزت نے اس آیا مبارکہ دے اندر قرآن پاک دیاں 4 خوبیاں دا ذکر کیتا ہے. میں انہاں دے اندروں صرف ایک خوبی ایک صفت قرآن پاک دی جو اللہ تعالیٰ نے بیان کی تھی وہ ہے رحمت والی کہ قرآن پاک رحمت والی کتاب ہے.
اتنی رحمت ہے دنیا دے اندر جیڑا بندہ قرآن نو اپنے سینے لا لیندا ہے اللہ دیاں ادھتے اتنیاں رحمتاں ہوندیاں نے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے، صحیح مسلم دی روایت آپ نے فرمایا ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویدع بہ آخرین۔ قرآن پاک او واحد کتاب جدی وجہ تو، جدی رحمت دی وجہ تو، جدی برکت دی وجہ تو اللہ تعالیٰ قومانو بڑیاں بڑیاں ترقیاں تا کر دیں، اور جڑے لوگ قرآن پاک نو چھڑ دیں نے اللہ تعالیٰ انہوں ذلیل و خار کر کے رکھ دیں نے۔ حضرات زیباکار میں صرف 2-3 مثالہ مختصر وقت دے اندر تواڈے سامنے بیان کر کے اپنی بات کو ختم کراں گا۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے ادھتے عمل کرم دی توفیق عطا فرمائے۔ میرے جو تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دا نام آئے محبت نل پیار نل، نبی پاک دے نام تے درود پڑھنے تے ساریاں پڑھنے جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ ایمان بڑا من لئی ایک نعت سنا دے ماں، ایمان بڑا من لئی ایمان بڑا من لئی ایک نعت سنا دے ماں، میرے پیر محمد نے تہاڈے پیر محمد نے گل مکدی مکا دے ماں، ایمان بڑا من لئی ایک جان میرے کو لے شل جانا لکھ ہو من، ایک جان میرے کو لے شل جانا لکھ ہو من، آقا دیا قدماں تو مدنی دیا قدماں تو ہر جان لٹا دے ماں، آقا دیا قدماں تو ہر جان لٹا دے ماں، میرے پیر محمد نے گل مکتی مکا دے ماں۔ اگلا جملہ بڑی محبت والا، اللہ اکبر لالا آقا دی محبت دی انج کیم مثال ہووے، کوئی زبان چپ نہ رہے، آقا دی محبت دی انج کیم مثال ہووے، آقا دی محبت دی انج کیم مثال ہووے، نعرہ لگا کہ میں سونے دا، نعرہ لگا کہ میں سونے دا کائنات ہلا دے ماں، نعرہ لگا کہ میں سونے دا کائنات ہلا دے ماں، میرے جو تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نازل ہون والا اللہ رب العزت دا قرآن بیان کردا، اللہ فرماندے نے یا ایھا الناس قد جاءتکم موعظۃ من ربکم وشفاء لما فی الصدور وہدی ورحمۃ للمؤمنین۔
اللہ فرماتے ہیں اے دنیا دے اندر زندگی بسر کرنے والوں اسی اس کے قرآن پاک نو اسی اپنی کتاب قرآن پاک نو ہدایت والی کتاب بنایا اسی اس کتاب قرآن پاک نو شفا والی کتاب بنایا اسی اس کتاب قرآن پاک نو رحمت والی کتاب بنایا اسی اس کتاب قرآن پاک نو نصیحت والی کتاب بنایا حضرات جیوا کر جڑی چیز میں ذکر کرنا چاہنا وہ ہے قرآن پاک رحمت والی کتاب ہے کنج رحمت والی کتاب ہے تسی کو جی آفت جی دلیل دیو نا آتے نو صحیح البخاری دی اندر دلیل دیوا میرے جور تسان دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دا صحابی ہے میرے نبی دا یار ہے ہم دا نام حضرت اسید بن خضیر رضی اللہ تعالیٰ عنہ اللہ اللہ صحیح البخاری دی اندر دو جگہ تیرے روایت دان دیئے ایک دی اندر آندہ ہے حضرت اسید بن خضیر رضی اللہ تعالیٰ عنہ قرآن پاک دی سورۃ الکہف دی تلاوت کر دے رہے تے دوسری روایت دی اندر آندہ ہے حضرت اسید نا قرآن پاک دی سورۃ البقرہ دی تلاوت کر دے پہنے قریب گھوڑا بنے آیا اور قریب امنہ دا بیٹا بھی بیٹھا آیا حضرت اسید فرماتے ہیں میں قرآن پاک پڑھتا پیاوا میرے گھوڑے نے اچھلنا شروع کر دیتا انہیں تھوڑی جی مستی وخائی نہ انہیں تھوڑی جی حل چل وخائی نہ انہیں اچھلنا کودنا شروع کر دیتا فرماتے ہیں میں ڈر گیا ماں کہ تے گھوڑا اچھل دیاں میرے بچے دے اوپر نہ جائے میرا بچہ دنیا تو نہ چلا جائے کہتے ہیں میں قرآن پاک نو پڑھنا بند کر دیتا ہے میں دوبارہ جناب جدو قرآن پاک نو پڑھنا بند کیتا ہے انہیں اچھلنا بند کر دیتا ہے حضرت اسید فرماتے ہیں میں دوبارہ قرآن پڑھن لگ گیا یہ دوبارہ اچھلنا شروع کر دیتا ہے فرماتے ہیں میں پھر قرآن پاک دی تلاوت نو بند کر لیا فرماتے ہیں میں تیسری دفعہ جدو قرآن پاک دی تلاوت شروع کیتی ہے نا ایک گھوڑا پھر اچھلنا شروع کر دیتا ہے میں قرآن پڑھنا ماں یہ اچھلنا شروع کر دیتا ہے فرماتے ہیں میں قرآن پڑھنا بند کر دینا ماں ایک گھوڑا اچھلنا بند کر دیتا ہے فرماتے ہیں میں تیسری دفعہ قرآن پاک نو پڑھنا بند کیتا ہے انج آسمان وال فرماتے ہیں میری نظر گئی ہے نا آسمان تے ایک بڑا پیارا ستاریاں تے جرمٹ نظر آیا آسمان تے ایک بڑی پیاری ستاریاں دی چھتری نظر آئی ہے بڑی سونی خوبصورت روشنی نظر آئی ہے فرماتے ہیں میں قرآن پاک نو پڑھنا بند کیتا ہوں ایک چھتری آسمان وال جانا شروع کر دیتی ہے فرماتے ہیں میری اکھا تے سامنے آسمان وال اڑ دی جا رہی ہے میں قرآن پڑھنا بند کیتا ہے یہ چھتری غائب ہو گئی ہے فرماتے ہیں صبح نا نبی پاک علیہ السلام نے فرمایا آقا فرماتے ہیں اسید کی بنیا حضرت اسید فرماتے ہیں محبوب جی اے منظر پیش ہویا اے سارا منظر حضرت اسید فرماتے ہیں میں سنایا تے نبی پاک فرماتے ہیں اوہ اسید گل سننا اے ربتی ربتے دے باسیو اے جے قرآن پاک رحمت والی کتاب اگر قرآن رحمت والی کتاب ہے کہ رحمت لین والا ہے کہ رحمت نو سمیٹن والا حضرت اسید فرماندے ہیں نبی پاک فرماندے ہیں اوے اسید جدو تو قرآن پڑھتا سینا اللہ تے آسمان تو نوری ملائکہ تیرے تے رحمت نازل کر دے سن تو ساری رات قرآن پڑھتا رہندا اللہ دیاں تیرے تے رحمت آندیاں رہندیاں اللہ رب العزت دیاں تیرے تے رحمت آندیاں رہندیاں اللہ اللہ تائیں تے میں محبت دے نال انجا کیا کرنا او میں صدقے قرآن دے کاری تو قرآن دے محفل پیاری تو میں صدقے قرآن دے کاری تو قرآن دے محفل پیاری تو ایتھے رحمت رب دی بستی ہے ایتھے رحمت رب دی بستی ہے اے آلہ دنیا ساری تو قرآن جتے پڑھیا جاوے اتھے رحمت گر گر پئی آوے قرآن جتے پڑھیا جاوے
اٹھ رحمت فر فر پئی آوے جماعت فرشتیاں دی آوے اتے آپ خدا خود فرماوے کیا شان تے عظمت محفل دی میں صدقے فرش انواری تو میں صدقے قرآن دے کاری تو قرآن دے محفل پیاری تو اللہ اکبر لالا اللہ رب العزت دا قرآن بیان کردہ اللہ فرماندے نے یا ایھا الناس قد جاءتکم موعظۃ من ربکم وشفاء لما فی الصدور وہدی ورحمۃ للمؤمنین اللہ اکبر لالا دران تیزی وکار دوسری مثال دے مت گل مکاوا سننی ابی داود دے اندر روایت دان دیئے حضرت براء بن عازب رضی اللہ تعالیٰ نو فرماندے نے نبی پاک علیہ السلام ناو انج ایک قبر دے اوپر کھڑے نے اللہ اللہ قبر دے اوپر بیٹھے ہیں نبی پاک نا انج تنکا لے کر کے نا نبی پاک زمین نو قریب دے پہرے تے اچانک نبی پاک کھڑے ہوئے نے اللہ دے پیغمبر اچانک کھڑے ہو کر کے کم دے میرے یارو قبر دی عذاب دے کولو رب دے کولو پناہ منگیا کرو نا ایک قبر دا عذاب بڑا سخت عذاب ہے قبر والی منزل بڑی سخت منزل ہے اوہ لوگوں میں تینج کیا کرنا وا آج اسی کہنے آج جاگ مٹھا اگلا کس ڈٹھا اوہ بیخنا اپنے بس اپنے سے گاؤں دے اندر بیخنا اوہ یار کنے لوگ میرے تیرے اتھا دے اندر دنیا تو ٹر گئے لے اوہ یار وہ لوگ بھی تے بیخنا جڑے کل اس دنیا تے زندہ سا نسی اپنے اتھانا لقبر دے اندر سلام کیا گیا ایک وقت آئے گا میں بھی دنیا تو چلا جاما گا تسی بھی دنیا تو چلے جاؤ گے ایک دنیا ہمیشہ دمیلا نہیں اور نہیں رہنا یار پیارے آنے ٹے جانا مخل منار آنے اور نہیں رہنا یار پیارے آنے ٹے جانا مخل منار آنے اوہ چپ جانا چنا اوہ چپ جانا چنا تارے آنے ارے کچھ دن دائیں تھے ڈیرا ہے اور میرے ویر مسافر اور میرے ویر مسافر سوچ ذرا اس جگت کو پھیرا ہے اے تو نظر بچا کے تو نظر بچا کے ٹر چلیے ساڑھا کے سفر لمبیڑا ہے اللہ اکبر لالا درام تزیبہ کار توجہ کرنا نبی پاک انج قبر تو کھڑے ہوئے نے آقا فرماندے ہیں میرے یار جان دو نا جدو قبر دی اندر بندے نو لٹایا جاندہ ہے نا منکر نکیر آ کر کے بندے کو سوال کر دینے آ کر کے چار سوال کر دینے پہلا سوال منکر نکیر آ کے کر دینے فرماندے نے من ربو کا ہوتا سے تیرا رب کون ہے فرشتہ جناب بندہ کو جواب اندر کے اندر ربی اللہ اللہ کو دعا کریں کرنا اللہ سانو قبر دے اندر جواب دے دی توفیق عطا فرما دے اللہ بندہ کہے گا ربی اللہ فرشتے دوسرا سوال کریں گے کہیں گے من نبیوں کا وہ پھر بندہ جواب اندر کہے گا نبی محمد صلی اللہ علیہ وسلم فرشتے تیسرا سوال کریں گے من دینوں کا بندہ جواب اندر کہے گا دینی الاسلام میرا دین اسلام ہے تے چوتھا سوال فرشتے کریں گے اوے بندے دسنا اے گل کنے دسیے تیرا رب اللہ ہے اے تینو گل کنے دسیے تیرا نبی محمد ہے اے تینو گل کنے دسیے تیرا دین اسلام ہے وہ دس تے صحیح نا کیڑی کتاب پڑھ کے آیا ہے وہ کس یاد دے نال جاری لا کے آیا ہے وہ قرآن تو دور مسلمانوں آتا ہونا قرآن دے نیڑے آتا ہونا وہ بدبخت جڑا والے دے اندر قرآن کی توہین کرنے والا لعنتی تے بن گیا اپنے آپ میں جہنم دا کتا تے درندہ بنا لیا اللہ دی
قسم ہے کل بھی قرآن پاک چمکدا سی اج بھی قرآن چمکدا ہے قیامت تک قرآن بھی چمکدا رہے گا قرآن والے بھی چمکدے رہیں گے اللہ اکبر اللہ حضرات تیزی وقار اللہ فرشتے سوال کرنگے اوے اللہ دے بندے تینو یہ گل کنے دسیے تیرا رب اللہ ہے تینو کنے دسیا تیرا نبی محمد ہے تینو کنے دسیا تیرا دین اسلام ہے بندہ جواب اندر نہیں کہے گا میں ڈائجسٹ پڑھ کے آیا ہوں بندہ جواب اندر نہیں کہے گا میں اخباراں پڑھ کے آیا ہوں بندہ نہیں کہے گا میں سیاست دے پیچھے لگ کر کے لڑائیاں کردا رہا ہوں میں کو پتہ چلیا میں فلانے نے دسیا میں فلانے نے دسیا بندہ ایک کوئی جواب دے گا کہے گا میں رب دے قرآن دے کول پڑھ کے آیا ہوں میں قرآن نے دسیا تیرا رب اللہ ہے تیرا نبی محمد ہے اللہ کو اکبر اللہ درام تیزی وقار تے اللہ رب العزت دے فرشتے آسمان تے جہاں گنا اللہ فرمان کیوں میرا بندہ اس میرے بندے نے صدقتا سچ بولیا اور میرے فرشتے انج کرو نا رحمتوں لگی ہے قرآن پاک دی وجہ تو اللہ فرمان کہ اس بندے دی قبر دی اندر نا جنت دی طرف بستر وچھا دیو جنتی لباس پہنا دیو جنتی خلے پہنا دیو جنتی خوشبوواں دے دیو جنتی خوامان دیو جنتی کھڑکیاں کھول دیو میں پھر انج کہہ لین گے اوہ قبر دے اندر جنتی بستر بھی آ گیا جنتی لباس بھی آ گیا جنتی خوشبوواں بھی آ گیا جنتی جراب ہواواں بھی آ گئیاں اے بندہ انج سمجھ لو جویں رب دی جنت اندر ستا ہے اللہ اکبر اللہ سہاتے آ جاؤنا اوہ مسلمانوں قرآن پاک واللہ جاؤنا اللہ اکبر اللہ گلائے عقیدت پیش کراتے گل مقامہ اللہ اکبر اللہ جیڑی حافظ قرآن نو ہے حافظ قرآن تو انو مبارک ہے وہ جیڑی حافظ قرآن نو ملنی ہے دستار دیاں کیا باتانے جیڑی حافظ قرآن نو ملنی ہے دستار دیاں کیا باتانے او جو محنت تے غم دور کرے غم خار دیاں کیا باتانے او جدو حافظ گھر وچوں چلدا ہے رب اپنے فرشتے گلدا ہے رب اپنے فرشتے گلدائے رب اپنے فرشتے گلدائے رب دتیاں شان جو کارینو رب دتیاں شان جو حافظ نو اس شان دیاں کیا باتان جدو حافظ گھر وچوں چلدا ہے رب اپنے فرشتے گلدائے رب دتیاں شان جو کارینو رب دتیاں شان جو کارینو اس مقام دیاں کیا باتاں تو انو ایک پیغام دے ماتے گل مقامہ مسلمان قرآن دے نیڑے آؤ قرآن دے نال آیاں بہارا قرآن دے نال آیاں بہارا میں قرآن دے گھر سپارے تو صدقے ہویا جس تے نازل او پیارے تو صدقے کلام خدا نو کلام خدا نو جنا سین لایا اونا لئی رحمتاں